السلام علیکم، میں تہاڈا بھائی فخر خان ساہیوال۔ ایہہ ساڈے بھائی ہن کنگ پنجابی صاحب، انٹرنیشنل ایہہ اداکار نیں اور ایہناں دا اپنا ایہہ چینل ہیگا نواب ٹی وی۔ HD۔ HD۔ اور اسی اس چینل دے وچ خود شامل ہے اور ایہناں دے نال اسی فل کوآپریٹ کراں گے۔ تہانوں وی چاہیدا ہے کہ اس چینل نوں لائک کرو، سبسکرائب کرو اور شیئر کرو۔ اور ساہیوال لئی جناب ایہہ منا بھائی نیں، ایہہ جناب دوہڑا پیش کرن گے۔ ہاں جی جناب، سنو پنجابی دا اک دوہڑا سجناں واسطے۔ چنگے سجن سہارے کن ہوندن، چنگے سجن سہارے کن ہوندن تے تساں ودے ہو ڈھان دے پاروں۔ نہیں صرفہ کیتا زندگی دا، نہیں سوچیا جان دی پاروں۔ جیہڑی اک صدف بقایا رہ گئی فخر بھائی، تیری جھڑکاں سہن دے پاروں۔ Very good, very good. بھئی اتھوں سجن پناؤں جتھوں پیڑ ہووی۔ میرے نال دے یار درو کر لئے نی۔ تیرے وعدے ہن توڑ نبھاون دے، ہن حوصلے کیوں چھٹ گئے نی؟ ہتھ چھک نہیں میری سنگت وچوں، چوکھے شعیب الامے ڈھے نی۔ بچپن دے وعدے پڑھ سکنا اے، او سگویں کاغذ پئے نی۔ واہ، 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 واہ۔ Very good king Punjabi, very good. جی، جس طریقے ساڈے ساہیوال دے سپر سٹار ایکسرسائز دے جناب عالی ماسٹر تہانوں دس رہے ہن، ساڈے چینل نوں سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، فالو کرنا ہے، شیئر کرنا ہے، اچھے اچھے کمنٹ کرنے ہن۔ خوبصورت ویڈیو، ہر ویڈیو دے وچ اچھا اچھا بندہ میرے نال چینج ہوندا ہوسی۔ انشاءاللہ ٹیم میں بہترین کر رہا، کیوں کہ 450 سبسکرائبر جناب تسی کر دتا ہے۔ میں تہاڈا شکریہ ادا کرنا، اوہدے باوجود تہاڈے نال پیار محبتاں ضرور ونڈساں ہے۔ انشاءاللہ تسی چینل نوں ساڈے توں سپورٹ کرو، کردے پئے ہو، انشاءاللہ کردے رہسو۔ ہن نعرہ مرینے، پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ اللہ پاک سب کا حامی و ناصر۔ آمین۔